بڈی ماں واسطے تو لنڈے وچوں 500 والا سوٹ لے کے آ جائے، اللہ دی عزت دی قسم ماں کی آکھے گی، آکھے کہ پترا مینوں کیڑی لوڑ سی۔ ایک ماں ہے جڑی کہے گی پترا مینوں کیڑی لوڑ سی، اپنے واسطے کوئی چیز لے لیندا، اپنی اولاد واسطے کوئی چیز لے لیندا، کوئی چار آنے جمع کر لیندا، تیرے کم آ جاندے۔ میں کہا تو بیوی نو خوش کرنے واسطے، اپنی اولاد نو خوش کرنے واسطے زندگی گاڑ دیتی پر راضی نہیں ہوئے۔ وہ بڈی ماں نو تیرا مال نہیں چاہیدا، بڈی ماں نو تیرے ڈالر نہیں چاہیدے، بڈی ماں نو تیرے پاؤنڈ نہیں چاہیدے، تیرے یورو نہیں چاہیدے، ریال نہیں چاہیدے۔ بڈی ماں تے اے چاہندی ہے، بڈا پیو تے اے چاہندا ہے 5 منٹ ساڈا پتر آ کے ساڈے کول بیٹھ جائے۔ ڈالر تے ریال تے آئی فون یا فرمائشاں سنگی تینوں کرن گے، لیکن ماں جدوں بھی فون تے گل کرے گی نا، ماں کہ پترا کھانا بھی کھادا ہی یا نہیں، ناشتہ کیتا ہی یا نہیں، گھر تے کہ تھوڑا ہوندا سی تے روٹی چاہ کے پھر سٹدا سی، ہن دسنا ناشتہ کیویں دا کرنا ہے، دن دا کھانا کیویں دا کھانا ہے، شام دا کھانا کیویں کھانا ہے۔ سنگیا جریالے والیا تے گردو نواز تو آن والیا، بھائی عمران دی والدہ دے اصالے ثواب دی محفل وچ آن والیا، اے پیغام لے کے جائیں سکا رشتہ چاہنا ہے، بڑے بڑے بیلی بناوے گا، لیکن یاد رکھ لے پیو جہا بیلی کوئی نہیں تے ماں جی سہیلی کوئی۔ اللہ تبارک و تعالی